اگر کسی نو بلکہ ہوں تو جدو میں اتوں وہ جڑا وہ بیٹھا ہے نا وہ چھیلا جی میں تصویر بھی کھاؤں ڈا سو جی جی اس چھیلے وال میری اینی ریکارڈنگ دا ٹوٹا کٹ کے چلنا جے بالکل بالکل آخیا پیو دا ہے تے جواب ہاں جی وہ جیڑا بھی ہے تے جو بھی ہے تے جو کوئی بھی ہے اساں صحابہ پاک اور انہاں دے حرم محترم دی بے عزتی گوارا نہیں کر سکتے لہذا اس نو آخ میرے جڑے اے حوالے نے انہاں نو توڑ کے بکھا عیسائیت شک نہیں پہلو ظاہر ہے جس لئے کبیر معاویہ پاک شام دے علاقے سے تشریف لے کے گئے نے کہ اوتھے ایک تے اللہ تعالیٰ نے اپنے قرآن اہل کتاب دیاں عورتاں نال نکاح کرنے کی اجازت دیتی ہے دوسرے نمبر تے جدو اجازت بھی مل گئی تو پھر تو بی بی پاک اسلام میں بھی آ گئی ہاں تو ہن تے کوئی شک شبہ والی گنجائش تے رہ نہیں گئی لہذا نکاح دے جواز دے وچ کوئی رولا ہے نہیں لیکن اس مولوی نو کی تکلیف ہے یہ ضرور مینوں انہوں پوچھ کے دسنا جے لہذا انہوں آکھیا جے مولا خیر ہوگے یہ دا جواب دے جے تیرے پیو نے کوئی مگروں تیرے ال شاید بھیجی ہے فرمایا دے غوث پاک میرا بابے دی برکت نال سبحان اللہ سبحان اللہ ہاں جی حضور آج کل کے سنیوں کے ممبروں پر یہ عقیدہ بیان ہو رہا ہے یزید پلید کی ماں کون تھی عیسائی تھی عیسائی رہی اور عیسائی مر گئی اور جب یزید پیٹ میں تھا تو طلاق ہو گئی نجف کے علاقے میں واپس چلی گئی وہاں یزید اس پلید کو جنم دیا ہاں اس کا نانا بھی عیسائی تھا مامے بھی عیسائی تھے عیسائیوں نے ہی اس کی پرورش کی دوسرا سوال حضرت امیر معاویہ رضی اللہ عنہ 75 صحابہ کرام رضی اللہ عنہ جو بیعت لی وہ جبری تھی اور یزید پیدا ہوتے کافر تھا اللہ اکبر سوال ایسا سارے نہیں لیکن جنہوں نے جواب نہیں ہوئے وہ دے دیتے ہیں کافر والی گل تو میں پہلو دس چکا ہوں بھئی اگر وہ کافر ہے تو وہ دے جنازے پڑھنے والے پھر سارے ہی وہ کتاب مجھے مل گئی اس کا نام تھا میسون عیسائی تھی عیسائی رہی طلاق ہوئی اور یزید ماں کی پیٹ میں تھا ماں کے پیٹ میں تھا اور نجف کے علاقے میں وہ واپس اپنے میکے چلی گئی اور وہیں یزید پیدا ہوا یزید کی پوری تربیت عیسائیوں نے کی ماں بھی عیسائی تھی نانا بھی عیسائی تھا ماما بھی عیسائی تھا ماں کا نام میسون تھا اور اس کے کبھی اس کے باپ نانا کا نام مجھے یاد نہیں آ رہا ورنہ اس پادری کا نام میں آپ کو بتا دیتا کہ وہ کیا بلا تھا ارے اس نے وہ عیسائیوں سے یہی تربیت لی تھی تے جنازہ پڑھنے والا جڑا پتر ہے او دے بارے سارے اماماں نے لکھیا ہے اے ولی ہے بے شک جی تے پھر او دا جنازہ اس پتر دا جنازہ پڑھیا تا حق بن قیس صحابی رسول نے بھائی میں شروع ہو جاؤ تو مر سارے کافر آکھنا شروع چ کرو تے جے مڈ ڈھالے نو کافر چ آکھ سو تو ہونے والے تسی مسلمان کتھوں ہے تانوں کنے دین دیتا ہے موٹا سوال جڑا ہے جی بالکل کہ یزید دی ماں عیسین سی پہلا جواب ہے پہلے تو سمجھ جاؤ کہ کتنے جواب آمن گے سبحان اللہ پہلا جواب ہے اہل کتاب دے نال نکاح دی ممانعت کیا اللہ دے قرآن نے دیتی ہے یا اہل کتاب دیاں عورتاں نال نکاح نو جائز قرار دیتا ہے توجہ ہے کہ کوئی نہ جی اگر جائز ہے تو کیا صرف امیر معاویہ پاک دے نکاح دی وجہ تو یزید جمع ہے یا اور بھی ایسے حضرات ہیں نے جنہ دے گھر عیسائیاں سن تے انہاں دے وچوں اولاداں جمعیاں نے عمر بن خطاب پاک دے کولے
تحفے دے طور تے لونڈی آئی ہے تے آپ نے نکاح کنہ نال کروا دیتا ہے اہل بیت دے شہزادگان دے نال سبحان اللہ لونڈی آندا ہون دس اہل بیت دے گھر جڑی آئی وہ غلام سی لونڈی سی کنہ دی دو روایت نے ایک رومیاں دی طرف آئی کہ وہ شہن سی اگر ادھروں گئی اس علاقے کسرا فارس والے تو پھر مجوسن سی ہوں دس کی آخے گا بے شک اس بے غیرت نو یہ پوچھ جو مائی شہر بانو اسلام لے آمن تو پہلے کون سے سبحان اللہ سبحان بے اللہ شک بے شک بے غیرتا حرامیاں کینے دے سوال کرنے ہیں جنہیں سوالوں میں تینوں پتا ہے کیڑیاں عزتوں دے ناموساں دے اوتے جناب علی اتان پہ جانے سبحان اللہ بے شک سبحان اللہ لیکن تم دسیا ہے کمینے پہلے دن میں جھوٹے کذاب عاشق نے جنہ اہل بیت کے دھار دیا عزتاں اہل بیت کے دھار دیا جاناں تے ظلم کیتا ہے ہتھاں نال ظلم کر کے انہاں دے غیرتاں نے تے الٹا جناب علی روندے پٹدے بھی آپ نے تے ظلم بھی آپ کی خود انہاں دیاں کتاباں دے وچوں میں حوالے کٹ کے دکھا سکنا بھی سارے تو پہلے ابن دیاد رہنا سی کئی حوالے وچ لکھیا جو کوفے دے وچ جسلے اے ہوئی مرد اہل بیت دے دار نو شہید کرن تو بعد گھر بڑے تے اس لے رنا نے اگوں لعنتاں پائیاں تے اس لے ایا مرد پٹے تے رونے سڑھائے اسی کرن کی گئے سال کر کے آیا انہاں دی کتاباں چوں میں ثابت کرنا ایا عاشق سن ایا قاتل سن تے بھاوندے ایا پٹن والے سن اج حالت کر پٹ دے پے نے تے نال بھوک دے پے نے ایک صحابی رسول تے انہاں دی گھر والی محترمہ دے بارے سبحان اللہ ایسی پہلا جواب اگر یہ گل قبول کر لی جاوے کہ او عیسائیہ سن اگلا جواب دیمو سبحان اللہ یہ دسو عمر بن خطاب پاک اسلام لیاؤن تو پہلوں بت پوج دے رہے نے کہ نہیں جدوں اسلام وچ آئے نے تے کیا اسلام وچ آن دی وجہ تو اسلام وچ آن تو بعد سابقہ جاہلیت دے بت پوجن دی وجہ تو کوئی انہاں نو آر دلا سکدا ہے چند توحید والے سن باقی سارے دے سارے بلکہ انہوں نے چھڑ دے انہوں بزرگوں نے چھڑ دے یہ دسو ہند بر صغیر دے وچ اسلام دے آن تو پہلوں اگر کسی تاریخ پڑھی ہوئے تو ذرا میں انہوں نے یاد دیوانا چاہنا بر صغیر ہند دے وچ یا سکھ رہندے سن یا ہندو رہندے سن یا بدھ مت رہندے ایویں نا ہن اسلام لیان تو بعد خیر جنہیں میرے مخاطب نے انہوں دا اسلام ہی نہیں ہے انہوں دا اسلام ہی نہیں ہے میں انہوں نے آخنا اور تو کسی سکھڑی دا بچہ ہے میری گل جھوٹی کو ثابت نہ کرے پھر تھے ہے سارے سکھ جناب علی اس طرح دے بود مت میں انہوں نے آخنا تو کسی ہندوانی دا بچہ ہے اسلام دے آن تو پہلے سارے ہندو دکھانے تھے بے شک بے شک میں نو اخنا تو کسی سین دا بچہ ہے اسلام دے آن تو پہلے دنیا دے اتنے جڑا غالب دین سی مذہب سی وہ عیسائیت دا سی بے شک اور میں اخنا کسی بدھ متنی دا بچہ ہے کیونکہ ہند بر صغیر دے وچ بدھ مت مذہب تسی ویکھ لو چین وچ کتنے بدھ مت نے انہاں دے نال پورے ہندوستان وچ کتنے بدھ مت نے پاکستان وچ بھی بیٹھے نے بے شک ہن جیڑا مسلمان ہو گیا ہے اگر انہوں اے آکھیا جاوے آر دیوائی جاوے ای جائز نہیں لیکن جیڑا مسلمان ہو جائے سمجھ آئیے نا گل کوئی نہ آئی
اور ظالموں اسلام دے ظہور تو پہلوں چند توحید پرستاں تو سوا باقی سارے کفر جاہلیت اندھیریاں دے وچ بڑے تھن، کوئی کافر سی، کوئی مشرک سی، کوئی مجوسی سی، کوئی عیسائی سی، کوئی یہودی سی، کوئی کچھ سی، کوئی کچھ سی۔ اسلام لے آن تو بعد انہاں دے خلاف اجلی بکواس کرنا، اجلی لعنت، نری بکواس اور نری دین دشمنی ہے۔ ویدر دیکھ ابو جہل کافر سی، پتر حضرت سیدنا اکرمہ رضی اللہ تعالیٰ عنہ مسلمان ہوئے۔ بعض حضرات نے انہوں نے تانا دیتا، اے اکرمہ تیرا پیو تے ابو جہل سی۔ رسول کریم منبر تے چڑھے فرمایا تانوں حیا نہیں ہوندی؟ ایک مومن نو کسی کافر دی وجہ تو آر دی باندھ دے جے؟ خبردار آج کے بعد میں نے سنا جو حضرت اکرمہ نو یعنی اکرمہ میرے صحابی نو او دے والد ابو جہل دی نسبت نے کوئی انہوں آر دی باوے، شرم کرو۔ رسول کریم منبر تے چڑھ کے تے آپ نے فوراں چھڑکیا۔ اس تو بعد کدی حضرت اکرمہ رضی اللہ تعالیٰ عنہ ابو جہل دی وجہ تو ملامت نہیں کیتی گئی۔ یہ صحابیاں کا مذہب سے جو رسول کریم دے اڈے تابعدار سے، یہ اج دے بے ایماناں دا نہیں سی جو انہاں بے ایماناں نو ایتی بھی سمجھ کوئی نہیں۔ ہن میں تانوں دلیلاں تے حوالے دینا، پہلوں اگرچہ عیسائیہ ہون یا نہ ہون، بعد وچ انہاں دے اسلام دی اور انہاں دے تابعیہ ہون دے درجے دی دے حوالے دینا، اور نال انہاں کولوں حدیث لینا جائز ہے، اس گل دے بھی حوالے دینا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جتھے اللہ دے فضل نال چشتیاں دے در دے نوکر بولن گے نا، اتنے کوئی ٹٹینا ٹٹائے نہیں کر سکے گا۔ یہ دیاں دلیلاں دیاں گے، بوتھا بھن دیاں گے۔ جا جڑی تو بکواس کی تھی حرامیاں، او دے اتنے کوئی ایک دلیل لیا کہ صحیح حال دے وچ اللہ یاد باللہ مر گئیاں تے عیسائیہ خان تے عیسائیت تے مر گئیاں۔ حرامیاں تو ایک دلیل لیا، میں تینوں اتنے انہیاں دلیلاں دیاں گا کہ تیرا بوتھا بند ہو جائے۔ نعرہ تکبیر، رسالت، رسول اللہ، تحقیق، پہلا حوالہ تاج العروس کتاب امام مرتضیٰ زبیدی دی جلد نمبر 16 صفحہ نمبر 529۔ انہاں نے لکھیا میسون بنت بہجت تابعیہ سن جڑے امیر معاویہ پاک دے گھر والی سن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دوسرا حوالہ تبصیر المنبہ بتحریر المشتبہ امام ابن حجر اسقلانی دی جلد نمبر 2 صفحہ نمبر 1280۔ انہاں لکھیا ہے جو تابعیہ حوالہ اگلا چل الکامل فی ضعفاء الرجال امام ابو احمد عبداللہ ابن علی جرجانی انہاں دی جلد نمبر کتاب دی جلد نمبر 4 صفحہ نمبر 266۔ انہاں لکھیا ہے تابعیہ نے آدھرا اس تو آگے چلنے تاریخ دمشق الکبیر ابن عساکر دی جلد نمبر 70 صفحہ نمبر 130۔ ایسے مقام دے ہوتے انہوں نے لکھیا ہے اے تابعیہ نے تنال لکھیا ہے انہوں کو حدیث دی روایت لینا بھی چاہے دے تے ایدے نال لگوی ہی اور روایت مبارکہ ہے جو جتھے گھر دے اندر معاویہ پاک دے کولے خونسا آگیا سی اور نہ مرد نہ عورت یعنی مخنث خزرہ جنہوں کہیں دے ہو اے آگیا سی بی بی پاک نے اگو کھچ منہ تے پردہ لے لیا سی جدہ پردہ لیا ہے معاویہ پاک فرماؤ دے نے فرمایا میرے گھر علی اے خودخائے مخنث مرد نہیں پردے دی ممانعات اور غیر مردہ توئے اے تے خسرہ آپ فرماؤ دیا نے امیر معاویہ پاک مرد کر دیا نے حضور اے بھاوے مخنث اے عورت بھی تے نہیں جے اے مرد نہیں ہے پکی گالے پر آیا تے ہے جے اے مرد نہیں تے اے عورت بھی نہیں میرے حیا نے اے تقاضا کیتا ہے میں اپنے حیا دی وجہ تو اپنے
کسے خسرے جی نظر میرے تک نہ آیا ماں رنڈی دے بچے ہو جنہاں کدے پردہ نہیں کیتا حرامی ہو تے بکواس کر دے جے انہاں غیرت آڑیاں تے شرما حیاواں آڑیاں بیبیاں ترائے جواب ہو گئے نے جے آکھو تے میں ہور بھی دینا پھر بھوکن دے اچھو میں جو تو جواب دین دیا انہوں آکھو یہ جیڑا بھی ہے سور کا بچہ انہوں آکھو میری گل کا جواب میں جڑے حوالے دیتے نے انہوں نے تردید کر کے لکھا دے جتھے امامہ نے علم الرجال دے اندر اسماء الرجال اچھے امامہ نے دے تو حدیث لینا جائز قرار دیتا ہے کیا عیسائیاں کو حدیث لینی چاہیے سبحان اللہ میں جڑا کلام کیتا ہے آخ کسے مائی دلال میں پوری دنیا نو چیلنج پہ کرنا جڑا ہے سمجھ دے بے خیرت کہ جناب علی یزید نو اس دی ماں چونکہ پہلو ہی سہن سی لہذا اس وجہ تو ملامت کرنی ایک صحیح ہے تے جائز ہے میں اس کو آکھاں گا بے غیرت آ میرے سامنے تو دلیل نہ اس گل ثابت کر میں حالت کر جنہیں حوالے دیتے نے بس سے ٹھیک پہ کرنا انہاں چاہوں حوالے آتے اگر انہوں آخو جڑا جواب دے گا ٹرے گا میں اگر اور حوالے بتا سبحان اللہ غیر تو ڈرامہ کر دے جے یزید نال نفرت دا تے موقع لگ دے جے بھوکن دا کتے والی کار صحابہ پاک تے انہاں دے گھراں دے انہاں دے ایماناں دے اوتے بکواساں کر دے خیر القرون نبی پاک سرکار دا زمانہ ہے ثم الذین یلونہم جڑا نال لگوا زمانہ ہے وہ ہے تابعیہ دا ہن انہاں نے امیر معاویہ پاک صحابیہ رسول نے انہاں دی زیارت کیتی ہے تابعیہ ہو گیا کہ نہ ہو گیا بے شک وہ یہ تابعیہ نے تے جے اسلام وہ تابعین ایسا سی یعنی پہلو تے نہ بےایمانہ نے آکھا کہ صحابہ دے وچوں صرف 3-4 بچے تے باقی سارے دے سارے اللہ یاد باللہ بے ایمان ہو گئے کافر مرتد یہ بے ایمانہ دا مطلب ہے جنہاں دے لنگر دیاں تسی ہرس رکھ کے تنن جاندے ہو تے جنہاں دیاں سبیلاں تو لکھن جاندے ہو بے خیرت ہو سنی کوئی سنی نہیں جڑا انہاں کمینے دیاں سبیلاں ہوتے جاتا ہے سارے پہلو جناب جڑا ہے نا وہ گھوڑا جڑا انہوں نے کٹنا ہوتا ہے پہلو او دے ہر تھان تو تبرک لے کے دو دے وچ ملاؤ دے پھر جناب پا کے گھولن ڈے نے بھی شابش گھوڑے دے اگوں پچھوں سارے تبرک لے کے وچ ملا دے نے تے آکھدے نے او کیو سبیل تے ساڈا بریلر اے ٹریا ہوندا ہے دب کے مر جاؤ تھوڑا جا غیرت ہو گئی